اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المدثر قم فأنذر وربك فكبر ایمان ਵਧਾਵਨ ਲਈ ਇੱਕ ਨਾਤ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਈਮਾਨ ਵਧਾਵਨ ਲਈ ਇੱਕ ਨਾਤ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਓਏ ਸਾਡਾ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਹੈ ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਦੀ ਮੁਕਾ ਦੇਵਾਂ ਈਮਾਨ ਵਧਾਵਨ ਲਈ ਅਰਸ਼ਾਂ ਉਤੋਂ ਮੌਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਨੇ ਅਰਸ਼ਾਂ ਉਤੋਂ ਮੌਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਨੇ ਕਿ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਲਓ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਲਓ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਬਿਗੜੀ ਬਣਾ ਦੇਵਾਂ ਈਮਾਨ ਵਧਾਵਨ ਲਈ ਇੱਕ ਨਾਤ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਸਾਡਾ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਹੈ ਓਏ ਰਸਮਾਂ ਵੱਲੇ ਨਾ ਜਾਵੀਂ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਰਾਹ ਛੱਡ ਕੇ ਬਿਦਤਾਂ ਵੱਲੇ ਨਾ ਜਾਵੀਂ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਰਾਹ ਛੱਡ ਕੇ ਐਵੇਂ ਰੁੱਲਦਾ ਰੁੱਲ ਜਾਸੇ ਐਵੇਂ ਰੁੱਲਦਾ ਰੁੱਲ ਜਾਸੇ ਓ ਤੈਨੂੰ ਨੇਕ ਸਲਾਹ ਦੇਵਾਂ ਈਮਾਨ ਵਧਾਵਨ ਲਈ ਇੱਕ ਨਾਤ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਸਾਡਾ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਹੈ ਓਏ ਇੱਕ ਜਾਨ ਮੇਰੇ ਕੋਲੇ ਸ਼ਾਲਾ ਜਾਨਾਂ ਲੱਖ ਹੋਵਨ ਇੱਕ ਜਾਨ ਮੇਰੇ ਕੋਲੇ ਸ਼ਾਲਾ ਜਾਨਾਂ ਲੱਖ ਹੋਵਨ ਆਕਾ ਦਿਆਂ ਕਦਮਾਂ ਤੋਂ ਓਏ ਮਦਨੀ ਦਿਆਂ ਕਦਮਾਂ ਤੋਂ ਹਰ ਜਾਨ ਲੁਟਾ ਦੇਵਾਂ ਈਮਾਨ
ਵਧਾਵਨ ਲਈ। ਇੱਕ ਨਾਤ ਸੁਣਾ ਦੇਵਾ ਸਾਡਾ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਹੈ। ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਦੀ ਮੁਕਾ ਦੇਵਾ ਈਮਾਨ ਵਧਾਵਨ ਲਈ। ਹਮਦ ਸਨਾ اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت حسین برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی کے صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سنو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات احباب اس بات تو بخوبی واقف نے کہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوانات جاری نے۔ گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر بات اس جگہ تے اختتام پذیر ہوئی سی کہ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کھلے عام تبلیغ دا اعلان کر دیتا ہے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو صادق اور امین کہنے والے میرے پاک پیغمبر علیہ السلام دی جان دے پیاسے بن چکے نے۔ آقا علیہ السلام نو صبح و شام دکھاں اور تکلیفاں دے نال دو چار کیتا جا رہے ہیں، مگر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حکم ربی نو لوگاں تک پہنچان دے اندر کوئی کمی نہیں چھوڑ رہے۔ سب تو پہلے پاک پیغمبر علیہ السلام دے گھر دے اندروں ہی میرے پاک پیغمبر علیہ السلام دی مخالفت ہونا شروع ہو گئی۔ جدو میرے مصطفیٰ نے صفا پہاڑی تے اعلان کی جائے تو چچا ابی لہب کھڑا ہوئے پاک پیغمبر علیہ السلام دی مخالفت دی اندر، مگر اس دی بیوی ام جمیل جس کا نام عروہ حرب بن امیہ دی بیٹی ابو سفیان دی بہن نے پاک پیغمبر علیہ السلام دی عداوت دی اندر اپنے شوہر تو پیچھے نہیں رہی، بلکہ پاک پیغمبر علیہ السلام دے رستے دے اندر اور دروازے دے اگے رات دے اندھیرے دے اندر اٹھ دیئے تے لیا کے کانٹے دار جھاڑیاں سٹ دیں دیئے، بد زبانے اور بہت زیادہ فتنہ پرو عورت ہے پاک پیغمبر علیہ السلام دے خلاف بد زبانی کر دیئے اور لمبی چوڑی افطرا کرن دی ماہر ہے، فتنے دی آگ پڑکانا خوفناک جنگ بپا رکھنا ایدہ شیوہ بن چکے اسی۔ اس واسطے اللہ رب العزت نے قرآن دے اندر انو حمالۃ الحطب یعنی لکڑیاں ٹھون والی، جی میں لکڑیاں کٹھیاں کر کے انہوں آگ جلائی جاندی ہیں، میں آگ جلان واسطے لوگاں دے سامنے لیا کے باتاں رکھیا کر دی، آگ بڑکا دیتا کر دی۔ پاک پیغمبر علیہ السلام تے جس وقت قرآن دی آسورت نادل ہوئی انہوں پتہ چلیا کہ میرے شوہر دی مذمت دے اندر قرآن نادل ہویا ہے، تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو تلاش کر دی بیت اللہ دے قریب آئی۔ پاک پیغمبر علیہ السلام مسجد حرام دے اندر تشریف فرمانے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ بھی کول بیٹھے ہوئے نے، انہیں اپنی مٹھی دے اندر نا
کچھ مٹی تے کچھ چھوٹے چھوٹے کینکر پکڑے ہوئے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے کول آئی، آ کر کے کہنے لگی ابو بکر آج تیرا اس ساتھی کی تھے وے، آج تیرا یار کی تھے وے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے ام جمیل تو کی کہنا چاہنی ہے؟ کہنے لگی مینوں پتا چلے ہے او دے رب نے ساڑی مذمت اندر قرآن نازل کیتا ہے، لہذا میں آپ پتھر لے کے آئی ہاں، مٹی لے کے آئی، میں او دے منہ تے مارنا چاہنی ہے، نعوذ باللہ۔ اللہ اکبر۔ اللہ نال ایک بڑی شاعرہ بھی ہے، پاک پیغمبر علیہ السلام دے متعلق ہی کہندی ہے مزممن آسینا و امرہ آبینا و دینہ کلینا، کہ اسی مزمم دی نافرمانی کر رہے، نعوذ باللہ۔ پاک پیغمبر نو محمد دی بجائے مزمم کہہ رہی ہے، کہندی اسی دی نافرمانی کرنے ہاں، اے دے حکم نو اسی تسلیم نہیں کر دے، اے دے دین تو اسی نفرت کر رہے ہاں۔ اللہ اکبر۔ اللہ پاک پیغمبر علیہ السلام کول بیٹھے ہوئے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو آکے پوچھ دی ابو بکر تیرا ساتھی نظر نہیں آ رہا؟ حضرت ابو بکر صدیق خاموش ہو کے بیٹھے رہ، جدوے واپس چلی جان دیئے۔ حضرت ابو بکر صدیق فرما دینے سونے محبوبہ تسی میرے کول بیٹھے ہوئے سو، ام جمیل آکے تو ہاڈا پوچھ رہی سی۔ پاک پیغمبر فرما دینے ابو بکر اللہ نے ویسے ہی میں محمد نو دیا نظرہ تو اوجل کر چھڑے ہے۔ اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دشمنی دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے چاچے نے کوئی کسر نہیں چھڑی۔ اللہ اکبر۔ اللہ ویسے بھی میرے پاک پیغمبر دا گوانڈی تے پڑوسی یہ دیوار آپس اندر مل دیئے، میرے پاک پیغمبر علیہ السلام نو بڑا ستاندہ ہے، بڑا پریشان کر دے۔ ابن اسحاق والا لکھ دے اللہ اکبر۔ اللہ کے پاک پیغمبر علیہ السلام نو انی تکلیف دیندہ ہے، اتنا پریشان کر دے۔ پاک پیغمبر علیہ السلام دے ایک پاسے ابو لہب دا گھارے، دوسرے پاسے حکم بن ابی العاص بن امیہ دا گھارے، تیسری جانب عقبہ بن ابی معیط عدی بن حمرہ ثقفی دا گھارے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو بڑا دکھ دیندے نے، بڑا پریشان کر دینے۔ پاک پیغمبر علیہ السلام دے گھر اندر کھانا پکدا پہ ہے، چلے تے ہنڈیا دے اندر کھانا پکدا، میرے پاک پیغمبر علیہ السلام دے اللہ اکبر ایسا ہنڈیا دے اندر اپنی دیوار تو لیا کر کے بکری دی جیر میرے پاک پیغمبر دی اس ہنڈیا دے اندر سوٹ دیں نے۔ انج میرے پاک پیغمبر نے ہاتھ اندر ایک سوٹی پکڑی ہوئی ہے، اس جیر نو میرے پاک پیغمبر نے بچے جانی نو انج سوٹی دی اوپر اٹھایا ہے، میرے پاک پیغمبر لے کر کے باہر گلی دے اندر آ جان دینے۔ پاک پیغمبر فرمان دینے دسو آ کیڑے گوانڈیاں دے حق نے، آ کیڑے ہمسایاں دے حق نے، انج کسے گوانڈی نال چنگا سلوک کری دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا جرم کوئی نہیں، میرے پاک پیغمبر دا قصور کوئی نہیں، گل صرف ہی کوئی ہے میرے مصطفیٰ کہیں دینے 360 نو چھڑ کے ایک دے بوے تے آؤ ایتھے ہی بس نہیں۔ عقبہ بن ابی معیط اتنا بدبخت خبیث انسان ہے، اللہ اکبر۔ اللہ صحیح البخاری دی اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام سینے مکی دی اندر سر سجدی اندر رکھیا ہوئے ہے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی نے روایت بیان کرنے والے اللہ اکبر۔ اللہ پاک پیغمبر علیہ السلام نے سر سجدی اندر رکھیا ہوئے ہے۔ اللہ اکبر۔ ابو جہل تے دے کچھ رفقا بیٹھے ہوئے نے، عقبہ
جناب نبی محیط نو بلایا، کہن لگا جا اج محمد نو پریشان تے کر کے آنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام سر سجدی اندر رکھے آگویا تے رو رہنے، اے بے ایمان ہوندے نے اونٹ دی اوجری پکڑی ہوئی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی گردن دی اوپر لے آ کے رکھ دیتی ہے۔ پاک پیغمبر علیہ السلام کو لوں سجدے جو سر نہیں اٹھایا جا رہا، میرے پاک پیغمبر علیہ السلام میں سجدے دی حالت دے اندر ہی نے اللہ اکبر لا ادھر حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی نکا جیا قد میرے پاک پیغمبر دے صحابی دا، اللہ اکبر اللہ اوجری ہٹان دی کوشش کر دے نے مگر اوجری پیچھے نہیں ہٹ دی۔ پاک پیغمبر دے گھر وال دوڑے جا کے ویکھیا سیدہ فاطمہ بار گلی اندر کھیل رہی نے، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی نو فرمان لگے نہیں فاطمہ چل میرے نال بیت اللہ دے اندر، تیرے ابے تے لوکاں نے گندیاں اوجریاں سٹ دتیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی دوڑ پیندی ہے، آ کر کے عبداللہ ابن مسعود تے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا مل کے اونٹ دی اوجری پیچھے کر دیا نے، نال فرما دیا نے اللہم علیکا بی قریش، اللہ انہا قریشیاں نو ویکھنا، اللہ انہا قریشیاں نو پکڑ لے۔ نال سیدہ فاطمہ نے انجات چکے تے فرما دیا نے اللہم اقتلہم بدادا، اللہ جڑے میرے ابو نو تنگ کر دینے، اللہ جڑے میرے ابو نو پریشان کر دینے، اللہ اکبر لا غور کرو سونیا توجہ کرنا، سیدہ فاطمہ فرما دیا نہیں اللہ انہاں نو تباہ و برباد کر دے۔ قربان جاواں میرے پاک پیغمبر نے انج فاطمہ دے ہتھاں وچ ہاتھ رکھ دیتے نے، فرمایا نہیں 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 میری پتر فاطمہ اے کام نہیں کرنا، تیاں دے اٹھے ہوئے ہاتھ رب خالی نہیں موڑیا کردا، اتر بد دعاواں نہ کرنا دیا کندر دعاواں کرنا۔ قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتنا دکھ اٹھایا، اتنی پریشانیاں برداشت کی نے، ایتھے ہی بس نہیں میرے پاک پیغمبر قرآن سنان دینے، لوگ میرے پاک پیغمبر دے متعلق طرح طرح دیاں باتاں کر دینے۔ اللہ اکبر لا غور کریوں سونیا توجہ کرنا، پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام نو انہاں نے دکھ دینا شروع کر دیتے، جڑے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال ملے نے، سیدہ زنیرہ رضی اللہ عنہا، سیدہ نہدیہ رضی اللہ عنہا، اور انہاں دی صاحبزادی ام عبیس رضی اللہ عنہا، ساریاں لونڈیاں نے جنہاں نے کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں نے۔ اللہ اکبر انہاں نو بڑیاں بڑیاں سزاواں دتیاں جا رہی نے۔ اللہ اکبر قبیلہ بنی عدی دے اندر ایک خانوادہ بنی موئل دی ایک لونڈی مسلمان ہوئی ہے، انہوں حضرت عمر بن خطاب جے کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے، اللہ اکبر لا اینا ماریا کر دے، اینا ماریا کر دے، مار مار کے تھک جاندے بے جایا کر دے، تے نال کہیں دے اے نہ سمجھی شاید تو میری رشتے دار تاں تینوں چھڑے ہے، بلکہ میں تھک گیا ماں تاں مارن تو رکیا ماں، پھر دوبارہ مارنا شروع کر دیں دے۔ آخر کار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے جمیں حضرت بلال تے عامر بن فہیرہ نو آزاد کروایا ہے، ایمیں انہاں لونڈیاں دے پیسے دے کر کے انہاں نو بھی آزاد کروا دیتے۔ غور کریوں سونیا توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम अल्लाह अकबर मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने दारे अरकम दे अंदर अपना डेरा लगाया। उत्थे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम के जनाब इबादत भी करते हैं। उत्थे लोग आके मेरे पाक पैगंबर दे अपने कलमा पढ़ के मुसलमान भी होंदे ने, यानी उन्होंने इज्तमा दा मरकज बनाया गया है। जदों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने परेशानियां वेखियां, जुल्म दे पहाड़ टुटदे हुए वेखे, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबा इंज करो तुसी हबशे दी तरफ हिजरत कर जाओ ना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने हबशे वल हिजरत कर जाओ। जेड़ा हबशे दा बादशाह नजाशी बादशाह तेरा पाक पैगंबर फरमांदे ने बड़ा रहम दिल आदमी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा इकराम नु हबशे दी तरफ रजब 5 नबुव्वत दा 5वां साल है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने हजरत उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला मेरे पाक पैगंबर दा दामाद हजरत रुकैया रज़ी अल्लाह तआला अन्हा उन्हां दा शौहर है। मेरे पाक पैगंबर ने इस काफले दा अमीर बनाया है। अल्लाह अकबर ला पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह अकबर ला गौर करियो सोने तवज्जो करी मेरे नबी फरमांदे ने हजरत इब्राहिम ते हजरत लूत अलैहिस्सलाम तो बाद तीसरा घराना मेरे उस्मान दा जिन्हां ने अपनी बीवी दे नाल मिल के हिजरतां कीतियां ने। अल्लाह अकबर ला मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा अल्लाह अकबर ला हबशे दी तरफ हिजरत करके चले जाते ने। अल्लाह अकबर ला दिन गुजरे अयाम गुजरे, मक्के वालियां ने अफवाहां उड़ा दित्तियां कि मक्के वालियां ते नबी मुहम्मद दे दरमियान मुआमलात तय पा गए ने, सुलह हो गई है, वापस आ जाओ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे दीवाने हबशे चो वापस आ रहे ने। जदों वापस मक्के दे करीब आए ते मक्के वालियां दे जुल्म ते ज़्यादतियां ते और भी बढ़ गईयां सन। फिर दूसरी मर्तबा मेरे पाक पैगंबर ने हिजरत करन दा हुक्म दे दिता। अल्लाह अकबर ला गौर करियो सोने तवज्जो करी ना। हजरत जाफर तैयार रज़ी अल्लाह अन्हु मेरे पाक पैगंबर ने इन्हां दा अमीर मुकर्रर कर दिता है। अल्लाह अकबर ला पिछों कुरैशियां ने मक्के वाले ने एक चाल चली है। अमर बिन आस ते अब्दुल्ला बिन रबिया अल्लाह अकबर अल्लाह इन्हां दोवां चौधरियां नु हबशे दी तरफ रवाना कीता। जाके किया हबशे दे बादशाह नजाशी नु कहन लगे होए बादशाह वा साडे इलाके दे कुछ जनाब फरार होए लोग जड़े बेदीन हो गए ने, प्यो दादे दे दीन नु छड़ के तेरे इलाके अंदर पनाह लै लईए, असी उन्होंने लैन वास्ते आए हाँ। नजाशी कह लगा यार तुसी मेरे बड़े ही प्यारे लोग हो, बड़ी मुहब्बत वाले लोग हो, मैं तुहाडी अगे भी कदी मोड़ी है, पर एक गल सुनो जिन्नी देर तक उन्हां दी सुनांगा नहीं उन्नी देर तक फैसला नहीं करांगा। अगर तुसी हक ते होए ते कोनू कोई नहीं रोकेगा, उन्होंने नाल लै जाया जो। कहन लगे जी सुबह दरबार अंदर गल होएगी। अल्लाह अकबर सुबह जदों दरबार अंदर आए ना मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम नजाशी दे दरबार दे अंदर खड़े ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा नूं नजाशी ने वेखिया ना। अल्लाह अकबर कुर्सी ते आके बैठा, सारे दरबार वालियां ने सिर झुका दिता नजाशी बादशाह दे सामने, मगर मेरे पाक पैगंबर दे सहाबा इंज जनाब सामने खड़े हुए ने। अल्लाह अकबर अल्लाह जनाब उठ दे न को जनाब अमर बिन आस जड़ा एक सरदार कुरैशियां दा उठ दे। कहन लगा नजाशी पहली गुस्ताखी ते बेअदबी वे कि इन्हां ने तेरी ताजीम अंदर सिर नहीं झुकाया। अल्लाह अकबर अल्लाह नजाशी कहन लगा हाँ भैया मैं की सुन रहा वा, क्या तुसी वाकई बगावत करके आए हो? हजरत जाफर तैयार रज़ी अल्लाह तआला फरमान लगे बादशाह वा गल सुन ले,
اللہ اکبر اللہ تیرے سامنے سر جھکان دی گل میں بعد اندر کرانگا پہلو ساڑی گل سن سی بیٹیاں دے قاتل سانو بیٹیاں دے محافظ بنایا ہے لوکاں دے مال دے لٹیرے سی لوکاں دے مال نو لٹن والے اج سی انہاں مالاں دیاں حفاظتاں کرنے ماں بہن بیٹی دی عزت ساڑیاں نظراں چو مک گئی سی ساڑیاں نظراں اندر عزت پیدا کر دیتی گئی ہے اسی در در تے سر جھکان والے سانو ایک دلے آگ کو پجاری بنا دیتا گیا ہے پاک پیغمبر علیہ السلام دا صحابی او ساریاں گلاں بادشاہ دے سامنے رکھ دے اوے توہانو اس پاسے لایا کنے میں حضرت جعفر تیار فرماندے نے او دا نام محمد صلی اللہ علیہ وسلم او دا نام محمد الرسول اللہ اللہ دا نبی تی اللہ دا رسول ہے اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہیں دے بادشاہ وار رہ گئی سر جھکان والی گل جدوں دا او دا کلمہ پڑھ کے انہوں سجدہ کری دے او دون دا کسی اگے سر جھکانو جی نہیں کردہ اللہ اکبر کسی اگے سر نیمہ کرنو دلی نہیں کردہ غور کریوں سونے توجہ کرینا اللہ اکبر جس وقت گل ہوئی نا اللہ اکبر تے نجاشی کہن لگاؤ یارو اے تے اوہی دین جڑا نبی موسیٰ تے نبی عیسیٰ تے آیا سی اللہ اکبر لا مجلس برخاست کل مجلس قائم ہوئے گی اللہ اکبر اللہ اگلے دن جدو بادشاہ بیٹھا عدالت دی اندر اے کہن لگا جناب قریشیاں دا سردار جڑا عمر بن عاص تے عبداللہ بن ربیعہ کہن لگے بادشاہ انہوں اے تے پوچھ اے تے عیسیٰ ابن مریم نو من دے نہیں نے اللہ اکبر اللہ حضرت جعفر تیار دا امتحان سامنے آگے ہے اللہ اکبر فرمان لگے پاک پیغمبر علیہ السلام دے قرآن نازل ہو چکیا سی سورہ مریم دی تلاوت کر دینے نجاشی بادشاہ دے دربار دے اندر اللہ اکبر اللہ رب العزت دا قرآن بولے حضرت جعفر تیار قرآن پڑھ دے پہنے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اِذِ انْتَبَذَتْ مِنْ مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک وان کنت تقیا قال انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا حضرت جعفر تیار اللہ دا قرآن تلاوت پہ کر دینے اللہ اکبر قرآن پڑھ دیاں حضرت جعفر تیار جس وقت اس مقام تے پہنچے نا اللہ اکبر یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ قال انی
عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا۔ حضرت عیسیٰ علیہ السلام دی زبانی اللہ اکبر اللہ فرمایا لوگو میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا بندہ ہاں، اللہ دا بیٹا نہیں ہاں۔ حضرت جعفر طیار نے جدو قرآن پڑھ کے سنایا نا اللہ اکبر نجاشی بادشاہ دیاں اکھاں چو چھم چھم آنسو جاری نے، اللہ اکبر اللہ اکھاں چو آنسو پہ وگ دینے، جتنے کول افراد بیٹھے ہوئے نے سارے انہاں بھی رونا شروع کر دیتے ہیں۔ اینج ایک تنکا زمین تو پکڑ دے، اینج تنکا زمین تو اٹھا کے کہنے لگا اوے مکے والے ہو جیڑے آئے جعفر طیار سنائی جاندے یا جڑا مینوں پتہ عیسیٰ دے متعلق دی اندر ایک تنکے دے برابر بھی فرق نہیں ہے، ایک کوئی چراغ دیاں دو میں روشنیاں نے، جاؤ میں توانوں انہاں دا لوں پٹ کے بھی نہیں دے آنگا۔ اللہ اکبر جدو قریشیاں نو اس پاسوں منہ دکھانی پہ گئی ہے، اللہ اکبر تے مکے دے اندر واپس لوٹ آندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا بھی طالب نو آگے پریشان کر دینے، این لگے سردارا اپنے پتیجے نو روک لے، انہیں ساڑھے بار دے تعلقات بھی خراب کر دیتے نے، انہیں ساڑھی خارجہ پلیسی بھی تباہ کر دیتی ہے، انہیں ساڑھے بیرونی رابطے بھی تڑوا دیتے نے۔ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا نو آگے پریشان کر دینے، مگر قربان جاما میرے پاک پیغمبر فرمان دینے چاچا ساتھ دینا ہی تے دے نہیں دینا ہی نہ دے، پر میں محمد انہیں دعوت نو چھوڑ نہیں سکتا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے قتل دے منصوبے تیار ہو رہنے۔ اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا، ابو لہب دا بیٹا ایک دن میرے پاک پیغمبر دے سامنے اج دا نام عتیبہ ہے۔ اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا، جدوں سورہ نجم نازل ہوئی نا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، اے نالے قرآن دی ایت پڑھدا پہ ہے، نال کہندا میں اس جناب قرآن جنوں تو کہہ رہے ہیں میں نو تسلیم نہیں کردا، نعوذ باللہ میں تیریاں گلاں دا انکار کر رہا ہاں۔ نال میرے پاک پیغمبر علیہ السلام دا کرتا پھاڑ دیندہ ہے، کرتا پھاڑ دیتا ہے۔ میرے پاک پیغمبر دے چہرے مبارک تے تھک سٹن دی کوشش کر دے، مگر تھک سٹی نہیں گئی۔ اللہ نے میرے پاک پیغمبر دے چہرے نو محفوظ رکھے ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے اللہم سلط علیہم قلب من کلاب، اللہ سونے جنگل دے کتیاں بچو ایک کتا دے تے مسلط کر دے۔ اللہ اکبر دلائل نبوہ اندر ویت موجود ہے، کو جہباب نو جناب اس بات نال جوڑن دی کوشش کر دینے کہ پاک پیغمبر دیاں بیٹیاں نو انہاں طلاقاں دیتیاں۔ میرے پاک پیغمبر نے اس موقع تے بد دعا دیتی نہیں، میرے پاک پیغمبر نے اس موقع تے ابو لہب دے بیٹے نو بد دعا دیتی ہے۔ اللہ اکبر اللہ سونے جنگلی کتیاں بچو ایک کتا دے تے مسلط کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے منہ الفاظ نکل گئے نے۔ اللہ اکبر لائے عتیبہ سفر تے جا رہے ہیں، اللہ اکبر من دے بھی ہے سن کے دی زبانوں نکلی گل پوری ہو جاندی ہے، بڑا ضروری سفر ہے۔ سفر دے سارے اراکین نو جمع کیتا ہے، کہنے لگا میری ایک گل سنو، میرے پتر دا رستے اندر دفاع کرے آجے، حفاظت کرے آجے، پریشانیاں تو بچے آجے۔ اللہ اکبر میرے پتر نو کوئی دکھنا دے آجے۔ اللہ اکبر نہ جاندیاں جاندیاں رستے دے اندر پڑاؤ کیتا ہے۔ اللہ اکبر اللہ انج اپنا سارا سامان جوڑ دیتا ہے، اس سامان دے اوپر ابو لہب دے بیٹے عتیبہ نو سوایا ہے، او دے سامان دیر دگیر آپ ستے نے، اپنے تو بار اونٹاں دی بار لائیے۔ اللہ اکبر
اکبر اللہ، تاکہ اونٹاں دی باڑ کوئی جانور کراس کرے تے اسی بیدار ہو جانگے۔ اللہ اکبر اللہ۔ اللہ رب العزت نے رات دے اندھیرے دے اندر ایک شیر نو بھیجے، اللہ اکبر اللہ، اونٹاں دی باڑ کراس کر دے، بڑی آسانی دے نال سامان دے اوپر چھلانگ لگا کر کے ابو لہب دے بیٹے عتیبہ نو سر تو پکڑ کے دی گردن تن تو جدا کر دیندے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قتل دے منصوبے کنج تیار ہو رہے نے۔ میرے پاک پیغمبر نے سر سجدی اندر رکھیا ہوئے ہے، رو رہے نے، عرشاں والے یا ربا میری اس قوم نو ہدایتاں دے دے، اللہ میری اس قوم نو سدھے راہ لا دے۔ اللہ اکبر، عقبہ بن ابی معیط بے ایمان ہوندا ہے، میرے پاک پیغمبر دی گردن مبارک تے اپنا پیر رکھ دیندا ہے، پیر رکھ کے مسلنا شروع کر دیندا ہے، حتیٰ کہ میرے پاک پیغمبر دا دم گھٹنا شروع ہو جاندا ہے۔ اپنے والوں اے سمجھدا ہے کہ نعوذ باللہ میں نبی محمد دا خاتمہ کر دیتا ہے، مگر جنوں رب رکھے انہوں دنیا بھی کوئی طاقت بھی پناہ نہیں کر سکتی۔ ایتھے ہی بس نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام روزانہ دے معمول دے مطابق میرے نبی بیت اللہ دے اندر آ کے عبادت کیتا کر دے۔ ابو جہل بے ایمان نے اپنے یاراں بیلیاں دے نال بہ کے مشورہ کیتا ہے، آج میں جڑوں ہی سلسلہ ختم کر دینا ہے، آج میں ساریاں گلاں ہی ختم کر دینی، یعنی کی کرنی، ایک بڑا سارا پتھر بیت اللہ دی جناب دیوار دی اوپر لجا کے رکھ دیتا سو۔ اللہ اکبر، کہن لگا ایتھے نبی محمد نماز پڑھنے واسطے آئے گا، ایتھے عبادت کرن نہیں آئے گا، جدو سر سجدی اندر رکھے گا اتو پتھر سٹ دیا گا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام نماز پڑھن واسطے آ رہے نے، عرش والے رب کے ریاض و نیاز کرن واسطے آ رہے نے۔ میرے پاک پیغمبر سینے مکی دے اندر پہنچے تے میرے مصطفیٰ نے اپنے رب نال کالا ملا لیا نے۔ جدوں سر سجدے اندر رکھے نا، اس بے ایمان نے انج پتھر چکے ہیں، انج پتھر چکے ہیں سٹن واسطے، باسوں میں ہاتھ پتھر نال چپکے رہ جاندے نے تے پیچھے ڈگ پیندا ہے۔ اللہ اکبر اللہ، تھوڑی دیر تو بعد اے دے حواری کٹھے ہوندے نے، کہن لگے ابو جہل گل کی بنی ہے؟ اللہ اکبر، تو تے کہ اسی میں نبی محمد تے پتھر سٹ دینا ہے۔ اللہ اکبر اللہ، وہ کہن لگا میرے کولو کی پوچھ دے ہو؟ جدو میں انج پتھر چکے ہے انہوں مارن واسطے، پتھر چکے ہے سٹن واسطے، میرے اگے ایک ایسا اونٹ آج تک میں نہیں ویکھیا، جویں دے دند سن کسے اونٹ دے دند میں نہیں ویکھے، جویں بول رہے سی انج کسے اونٹ دا بلارا بھی آج تک نہیں ویکھیا۔ بس انہوں ویندا گیا تے میرے اوسان خطا ہو گئے، میری ہمتاں ہی نہیں پئیاں کہ میں پتھر سٹ دیواں۔ میرے پاک پیغمبر کو سوال کیتا گیا، سونیا محبوبہ کی معاملہ سی؟ فرمایا عرشاں والے رب نے جبرائیل نو بھیجیا سی میں محمد دیاں حفاظتاں واسطے صلی اللہ علیہ وسلم۔ غور کریوں سونے توجہ کرنا، ایتھے ہی بس نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام چرستے دے اندر کھڑے نے۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام لوگاں نو بات پہ کر دینے، انہاں میرے پاک پیغمبر علیہ السلام دی گلے دے اندر چادر پا کے وٹ دینے شروع کر دیتے نے۔ میرے پاک پیغمبر دا دم گھٹدا جا رہے ہے۔ اللہ اکبر، لے دروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے کناں اندر آواز پئی، ابو بکر اپنے یار نو بچا لے، ابو بکر اپنے یار نو بچا لے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دوڑ دے ہوئے آئے، آ کر کے اس بے ایمان نو دھکا دے دینے، پاک پیغمبر علیہ السلام دے سانس بحال ہوئی ہے۔ دوسرا واقعہ، میرے پاک پیغمبر علیہ السلام نو
नू मक्के वाले मार रहे ने। हजरत अस्मा रज़ी अल्लाह तआला अन्हा बयान फरमा दिया ने, मैं अपने अब्बे दे सर अंदर जनाब तेल ला रही हाँ, मैं बालां दे 4 हिस्से कीते हुए ने, बालां नू तकसीम कीता 4 हिस्सियां दे अंदर 4 मेडियां बनाईयां ने ते बालां अंदर तेल लगा रही हाँ। इधरों आवाज आई, अबू बकर अपने यार दियां हिफाजतां कर। हजरत अबू बकर सिद्दीक ने उवें ही सारा कुछ छड़िया ते बाहर आ जाते ने। वेखिया मक्के वाले मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू मारा पे मार देने। हजरत अबू बकर सिद्दीक दूरों ही फरमाते ने, अतक़तुलून रजुलन अन यक़ूल रब्बी अल्लाह, अतक़तुलून रजुलन अन यक़ूल रब्बी अल्लाह, अतक़तुलून रजुलन अन यक़ूल रब्बी अल्लाह। क्यों उस बंदे दी जान दे वैरी बन गए जे? क्यों उस बंदे नू मारना चाहते जे? क्यों उस बंदे नू कतल करना चाहते जे? जिदा जुर्म सिर्फ यही है क्यों कहता मेरा रब आसमाना वाला है, मेरा रब सिर्फ अरशां वाला है, उदों तो इलावा किसी नू अपना रब नहीं मनदा, उहदा इहो ही जुर्म दियो कसूर है। हजरत अस्मा फरमांदियां ने, फिर उन्हां पाक पैगंबर अलैहिस्सलाम नू छड़ दिता ते मेरे अब्बू नू पकड़ लैंदे ने। इतना मार देने, इतना मार देने कि जेड़ियां मैं 4 मेडियां कीतियां सन, इंज सी वाल पड़दे सन साडे हथ अंदर आ जांदे सन। अल्लाहु अकबर, गौर करियो सोनिया, तवज्जो करी ना, इत्थे ही बस नहीं, दिन गुजरे, अयाम गुजरे, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सफा पहाड़ी ते बैठे हुए ने। अल्लाहु अकबर, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल मोहब्बत करने वाले, प्यार करने वाले कलमा पढ़ के मुसलमान हो रहे ने। मेरे पाक पैगंबर नू दुख देन वाले दुख भी दे रहे ने, मगर मेरे पाक पैगंबर दी तबलीग दी अंदर जर्रा बराबर भी जनाब कमी बेशी नहीं आई। अल्लाहु अकबर, सफा पहाड़ी उत्ते बैठे सरकार सी, इधर नू आया अबू जहल मकार सी, पाक नबी नू गालियां देंदा बदकार सी, सोहने दी जात सुन के ओए सबर गुजार दी, जोक मदीने वाले अहमद सिरदार दी। और फिर पत्थर एक फड़ के जालिम सरवर नू मारदा, सिर विच वज्जा सोना सबर गुजारदा। कोई हमजा दे पास जाके चांगरा मारदा, डुब गई बेड़ी अज हाशमी सरदार दी, जोक मदीने वाले मर जाओ कुरैशियो, डुब शर्म उतार के मुहम्मद नू चला गया, अज अबू जल मार के, अज अब्दुल्ला हुंदा फड़दा ललकार के, कौन इमदाद करे इस नदार दी, जोक मदीने वाले मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सिर जख्मी कर दिता सू। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इंज उठदे ने ते अपने घर अंदर चले जांदे ने। अगों मेरे पाक पैगंबर दियां बेटियां मेरे महबूब दे सर दे जख्मां दे ऊपर फाए रख रही ने। हज़रत खदीजा जनाब कपूरिया जला करके जख्मां ते पट्टी कर रही ने, नाल फरमादियां ने सोहणिया इन्हां नूं की कहंदे हो, क्यों तुहानूं इन्ना परेशान
پریشان کر دینے. میرے پاک پیغمبر اپنے گھر اندر بیٹھے ہوئے نے. اللہ اکبر. ادھر سردار امیر حمزہ نو اس بی بی نے جدو تانا مارے انا اندی وے توں تے سویرے اٹھ شکار نو جامدہ وے پیچھوں یتیم محمد مارا پہ اکھامدہ وے تینو بھتیجے اتے ترس نہیں آمدہ سن کے تا ہوش کھلی حمزہ سردار دی جو کہ مدینے والے اوے حمزہ نو غصہ چڑھیا پھڑدا کمان نو او بیٹھک وچ جا کے ماری اوے اس شیطان نو سا پاڑیا سے راضی اوے کیتا سو جان نو ہسدا آیا پھر خدمت سرکار دی جو کہ مدینے والے زوردار کمان ماری تے سر پاڑ دیندے نے. نال فرماندے نے ابو جالا آج تو بعد جے کر ظلم کماویں گا طرف محمد جے کر اوے آنکھ اٹھاویں گا جان لئی میرے کولوں مڑ جتیاں کھاویں گا چمڑی ادھیڑاں تیری گندے سریر دی جو کہ مدینے والے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چچا امیر حمزہ. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر دا بدلہ لے کر کے میرے محبوب کو لاؤندے نے. آقا علیہ السلام نو کہندے نے بھتیجے آ خوش ہو جا. میرے پاک پیغمبر فرماندے نے چاچا میں نہیں ہوں راضی پاویں اے مکہ اجاڑ دے انج تے پاویں سارے اے کافرن مار دے مینو جے راضی کرنا پھر کلمہ پکار دے. سن کے تا ہوش کھلی حمزہ سردار دی جو کہ مدینے والے. حضرت امیر حمزہ فرماندے نے جے ایویں راضی میرے سونے تاریا لے کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنان ماریا لا الہ والی بولی سینے نو ٹھار دی جو کہ مدینے والے. سیدنا امیر حمزہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے. مکے اندر جا کے چرستے اندر اعلان کر دیتا ہے وہ مکے وچ سوگ ہویا کفر گھرانے نو حمزے دا ساتھ مل گیا اس ناتانے نو ہن کرن صلاحی ماریے نبی ربانے نو بن گئی جمعیت ہن تے احمد سردار دی جو کہ مدینے والے احمد مختار دی. سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے.
اللہ اکبر، غور کریو سونے توجہ کرینا، میرے پاک پیغمبر علیہ السلام دا چچا حضرت امیر حمزہ جدو میرے پاک پیغمبر دے نال ملے ہے شیر دل امیر حمزہ، اللہ اکبر، دو تلواراں چلان والا امیر حمزہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال ملے نا، مسلماناں دی کوئی ڈارس بند جام دیئے، اللہ اکبر، مگر مکے والے اجے بھی ظلم و زیادتیاں تو باز نہیں آ رہے۔ آج میرے پاک پیغمبر علیہ السلام نو کنے دن گزر گئے نے، مکے والے بے ستم سہی دیا، میرے پاک پیغمبر نے آخر کار اج بیت اللہ بے غلاف نو پکڑ لے ہے، میرے پاک پیغمبر نے بیت اللہ بے غلاف نو پکڑے ہے، تے میرے مصطفیٰ فرماندے نے اللہم اعز الاسلام، اللہ مکے والے بڑے تنگ کر دینے، اللہ مکے والے بڑے پریشان کر دینے، اللہ سونے مکے والے بڑا دکھ دینے، اللہم اعز الاسلام بی عمر ابن خطاب او بی عمر ابن حشام، اللہ سونے دو چودھری نے اللہ ایک دے دے، خطاب دا پتر عمر دے دے، یا حشام دے، ابو جہل دے دے، عمر بن حشام دے دے، میرے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کر دیتی نے، دن گزرے ایام گزرے، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں دعاواں رنگ لے کر کے آئیاں، آقا علیہ السلام دار ارکم دی اندر نے، سیدنا امیر حمزہ دروازے پہ کھڑے ہوئے نے تلوار پکڑ کر کے، فرمایا سونیاں بیکھو عمر آ رہے آجے، میرے پاک پیغمبر فرمان دے نے آن دے او سونیاں جے تا خیر نہ لائے تے ٹھیک ہے، جے ارادے صحیح نہیں آجے دی تلوار یہ دی گردن تن تو جدا کر دے گی، میرے پاک پیغمبر فرمان دے نہیں حمزہ نہیں، رات میں عرشاں والے رب کو لو دعاواں کیتیاں نے، اللہ نے سانو عمر عطا کر چھڑے ہے، مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعا کا جواب آیا، وہ آیا ہے تو آنے دو، بچھا دو پل کے راہوں میں، وہ پہلا سا نہیں لگتا، خدا کا انتخاب آیا، مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا، انج میرے پاک پیغمبر نے کندھے تو پکڑیا، میرے نبی فرمان دے نے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، بتاؤ آج اچانک تبدیلی کیسے آئی ہے، سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا، مسلمانوں مبارک ہو عمر ابن خطاب آیا، میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے کول بٹھایا، تھوڑی دیر گزری میرے پاک پیغمبر دے صحابہ کرام اللہ اکبر آسے پاسے دوڑنا شروع کر دیتے جی میں کسی چیز دی تیاری کر رہے ہیں، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرمان دے نے سونیا کی معاملہ، فرمایا آقا علیہ السلام فرمان لگے عمر اسی نماز پڑھن لگے ہیں، اللہ اکبر، اللہ تے مکے والے سانو بیت اللہ اندر نماز نہیں پڑھن دیں دے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرمان دے نے سونیا جے میرے مسلمان ہون تو بعد پھر بھی لک کئی نمازاں پڑھنیاں نے تے میرے مسلمان ہون دا فائدہ ہی کوئی نہیں، اللہ سونے آج لک کے نماز نہیں پڑھنی، آج بیت اللہ اندر جا کے نماز پڑھنی ہے، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے آج دے دن واسطے
میں عمر نو رب کو منگیا اللہ نے عمر نہیں عمر فاروق عطا فرمایا حق و باطل اندر فرق کرنے والا عمر عطا فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دی تعداد اندر خاصا اضافہ ہو رہے ہیں مگر ادھر مکے والے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال دن بدن دشمنیاں در انتہا کر دے چلے جا رہے ہیں حتیٰ کہ ایک موقع ہو بھی آئے مکے والے دار الندوہ دی اندر اکٹھے ہو گئے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے خلاف اللہ اکبر ایک معاہدہ طے کیتا نے اللہ اکبر اس معاہدے دے اندر اللہ اکبر لکھیا گیا ہے آج تو بعد قریشیاں دے نال اللہ اکبر کوئی شادیاں بیاہ نہیں رکھے گا کوئی انہاں نال تجارت نہیں کرے گا کوئی انہاں دے نال لین دین دا معاملہ نہیں کرے گا میرے پاک پیغمبر علیہ السلام تے صحابہ کرام نو اور دیگر عزیز و اقارب نو شیب ابی طالب دے اندر 3 سالاں واسطے مسحور کر دیتا جاندا ہے اللہ اکبر قربان جاواں جڑے دکھ میرے پاک پیغمبر نے شیب ابی طالب اندر برداشت کیتے نے اللہ اکبر لا دی قسم اج دے خطیباں نو بڑیاں گلاں ہوندیاں نے اللہ اکبر اللہ اج دے وائزاں نو بڑیاں گلاں ہوندیاں نے کوئی جماعت ماڑی ہووے چج دا کھانا نہ پکا سکے اللہ اکبر بڑیاں گلاں کردے نظر آوندے نے قربان جاواں میرے پاک پیغمبر نے کیویں لوکاں نو واز سنائے نے میرے پاک پیغمبر علیہ السلام اج گھروں نکلن لگے نے اللہ میرے پاک پیغمبر دیاں بیٹیاں میرے محبوب دے سامنے آ کر کے کھڑیاں نے ابو جی باہر چلے ہو آج کوئی چیز ہی کھان واسطے لے آیا جو میرے پاک پیغمبر علیہ السلام شام نو واپس آندے نے ویکھیا میرے مصطفیٰ خالی ہتھ گھر اندر آئے نے میرے محبوب نال حوصلہ دیندے نے پترو کھجوراں دیاں گٹھلیاں چوس لو پتے کھا کے دا شکریہ ادا کر لو اللہ دی رضا نہ کماں دے اندر ہے میرے پاک پیغمبر نے سیدہ خدیجہ دے چہرے تے نظرہ ماریاں ویکھیا سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے زردیاں ورت گئیاں نے اللہ چہرے دا رنگ پیلا ہو گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی انج برتن پکڑے ہوئے نے کوئی چیز پین واسطے لے کر کے آ رہی نے ادھر آسمان تو جبرائیل میرے پاک پیغمبر علیہ السلام کو لائے نے نال فرماندے نے میرے پاک پیغمبر نو آقا علیہ السلام جی عرشاں والے رب نے خدیجہ دے نام آسمانہ تو سلام عرض کیتا ہے اللہ اکبر نالے خدیجہ نو خوشخبری دے دیو اللہ نے جنت اندر تیرا محل تیار کیتا ہے جدی اندر کتاہٹ نہیں ہوئے گی شور شرابہ نہیں ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام کو سیدہ خدیجہ آئیاں میرے پاک پیغمبر فرماندے نے خدیجہ او دن چنگے سن یا آج دے دن چنگے نے میرے پاک پیغمبر دی بیوی فرماندیاں نے سوڑیا جس حال اندر میرا رب راضی میں خدیجہ بھی راضی میرے نبی فرماندے نے خدیجہ ہنے جبرائیل تیرے نام سلام لے کے آیا ہے عرشاں والے رب نے کیا سونیا خدیجہ تے میریاں سلامتیاں ہون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام نے 3 سال شیب ابی طالب دے اندر گزارے نے اللہ اکبر آخر کارو صحیفہ چاک ہو جاندہ ہے اللہ رب العزت نے کافران دیاں ساریاں تدبیرہ ختم کر دیتی نے ادھر سردار ابی طالب اللہ اکبر اے بھی نے بہت ہی زیادہ نحیف تے کمزور ہو چکے نے اللہ اکبر بہت زیادہ کمزوری سردار ابی طالب دی اوپر آ گئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے چچے دا مرد بڑھدا جا رہے ہیں آخر کار سردار ابی طالب شیب ابی طالب دی منصوری تو 6 مہینے بعد رجب دا مہینہ نبوت دا 10واں سال ہے اللہ اکبر اللہ سردار ابی طالب اس دنیا نو چھوڑ کے ٹر جاندے نے اللہ اکبر اللہ انہاں دی وفات تو ہی تھوڑی دیر بعد رمضان دے اندر ہی اللہ اکبر سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ انچار پائی
چوپائی تے لیٹیاں ہوئی نے میرے پاک پیغمبر علیہ السلام کول نے سیدہ فاطمہ نو کول بٹھایا فرمایا سونیا میں زندگی تواڈے نال گزاری ہے جے زندگی اندر کو کمی بیشی ہو گئی ہے تے اللہ واسطے معاف کر دے آجے میرے محبوب فرماندے نے خدیجہ کیوں پریشان ہو رہی اللہ شفا دے دے گا فرمایا نہیں سونے ساواں والی ڈور ٹوٹ دی ہوئی نظر آ رہی ہے ادھروں ہچکی لئی سیدہ خدیجہ بھی اس دنیا نو چھوڑ کے ٹر جاندی نے انا للہ و انا الیہ راجعون سارا بوجھ میرے پاک پیغمبر دے کندیاں تے آ جاندا ہے کر دے حالات بھی اور باہر دے تبلیغ دے حالات بھی میرے پاک پیغمبر اتنے پریشان ہوئے اتنے پریشان میرے پاک پیغمبر کہ محبوب نے اس سال نو عام الحزن یعنی غم والا سال قرار دے دیتے ہیں پھر اللہ رب العزت نے میرے پاک پیغمبر علیہ السلام دا غم ہلکا کرنے واسطے اللہ رب العزت نے میرے پاک پیغمبر دی دل جوئی واسطے جو عامل اٹھائے انشاءاللہ زندگی رہی اگے چل کے سیرت دائے پہلو چلدا رہے گا اللہ کو دعا ہے اللہ رب العزت میں نے سنا کے عمل دی توفیق عطا فرما دے وما توفیق الا باللہ